اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آیا تے ویکھن آیا نوں ساڈی طرفوں السلام علیکم۔ ضلع منڈی بہاؤالدین، ست چک ہیراں دا ملکوال، اوتھوں اپنا بیٹا آیا اے اویس ہیر۔ ایہہ چوہدری محمد ارشد مارتھ دا بھانجا اے۔ تے ایہہ بھائی صاحب نیں چوہدری محمد ارشد دے چھوٹے بھائی محسن شہزاد۔ تے بھائی اشرف دی طبیعت خراب اے، اللہ پاک اوہناں نوں صحت دے، تندرستی دے، برکت آلی زندگی دے۔ ویکھو جی، اسی تے اس مالک اگے دعا کرنے آں۔ تے محمد افضل مارتھ اے، محمد حسین اے، ایہناں ساریاں نوں ساڈی طرفوں بہتا بہتا السلام علیکم۔ تے باقی بلال مارتھ اے، یاسین تے ارشد آ ساڈے کول ای بیٹھے نیں۔ تے آئے تے شادی تے ہن، تھوڑا جیہا ٹائم سی، تے ایہناں دی بڑی بڑی مہربانی جیہڑے ملن آئے نیں۔ اسی وی تے اوتھے گئے ساں، ساڈے ایہناں بڑی خدمت کیتی سی، بڑی تابعداری کیتی سی۔ تے ساڈے بھرا نیں، تے اوہ پئے آہندے نیں بئی تھوڑی جیہی ویڈیو ہو جائے، چلو یادگیری ہوندی اے۔ تے بھائی ارشد، شروع تے اسی اوتھوں ای کراں گے جتھوں تہانوں پسند اے۔ وحدہ لا شریک دی حمد پہلے، جیہدے امر دی سٹ تھڑکدی نہیں، جس اکھ نوں مالکا رکھ تیری، اوئے اپر لکھ خزانیاں تھکدی نہیں۔ تیرا کھاں تے تیرے ای کراں شکوے، اور روزی فیر نکارے دی مکدی نہیں۔ کیوں نہ شاخ و شجر تھی جائے کٹی، او تیرا ناں سن کے جیہڑی جھکدی نہیں۔ تے دسے بھیت پروانیاں سڑن لگیاں، او شمع نور وچ پردیاں لکدی نہیں۔ بے مثل تے لامحدود مولا، او بندہ مک جانا، صفت مکدی نہیں۔ میاں عنایت قصور مند کسوکے آلا، دیسی جیہا بندہ، جٹ ساڈے یار، تے اوہ لکھدا اے، اصلی لوڑ کردار دی اے، گفتار دی نہیں۔ گلاں چوکھیاں وی پئے کریے تے بندہ پینچ نہیں ہوندا، وصفاں توں، کردار توں پتہ لگ جاندا پیا بندہ اے۔ اصلی لوڑ کردار دی اے، گفتار دی نہیں۔ او میاں ایویں نہ کوڑیاں کہانیاں پا، جیہڑی نیت اے اوہ نماز ہونی، او پڑھ پھوڑیاں مصلے تے بھاویں تھلے پا۔ واہ۔ تے تیرے روپ سنوپ نوں کسے ویکھنا نہیں، او گل تسبیحاں تے بھاویں ہتھیں چوڑیاں پا، اوہناں وڈھنی اے بھلکے قصور مندا، او جیہڑے بیجدے نیں پئے اج روڑیاں پا۔ واہ۔ تے کر گئے کوچ نے شاہ گدا ایتھوں، او اکھیں ویکھیا ای کیہڑا ظن رہیا۔ کجھ دے اتھوں اج ہتھ تیرے، او جاندی وار نہیں ہتھ وچ کن رہیا۔ تے اوتھے پئیاں لوڑاں فیر توں آکھنا اے، او کاہدے واسطے جوڑدا تن رہیا۔ دن رات دے وچ تیاریاں نیں، او قصور مند وی بسترے بنھ رہیا۔ تے الف آونا جاونا یاد نہیں او، ایتھے رہن دا کجھ اقدار نہیں۔ او کئی آمدے تے کئی جاندے نیں، او تینوں کملیا اوئے اجے سار نہیں۔ تے کجھ نیک پیاریا خرید کر لے، او مڑ کے آونا ایس بزار نہیں۔ اجے اے ویلا تیرا نیکیاں دا، او محرم شاہ دی مت وسار نہیں۔ تے کوئی رونق پکھیاں دی، تے کوئی چھڈ کے شیش محل چلیا، او کوئی پلیا نازاں نخریاں وچ، تے کوئی چھڈ کربل چلیا۔ تے کوئی بھل گیا مقصد آون دا، ایتھے آؤن دا وی تاں کوئی مقصد ہے نا۔ کوئی بھل گیا مقصد آون دا، تے کوئی آ کر کے مقصد حل چلیا۔ ایتھے ہر کوئی چلن یار فرید، او کوئی اج چلیا، کوئی کل چلیا۔ تے کوئی کجھ آکھے، کوئی کجھ آکھے، او کدی گل نوں منیے چب کر کے۔ کوئی بتاں نوں ویکھ کے دین گالی، تے کوئی بتاں نوں منن سبب کر کے۔ تے اسی سائیاں سچیاں کہن والے، او ملاں وانگ نہیں مننا ڈھب کر کے۔ اے رب بندے وچوں ملدا سردار سائیاں، جے کر بندے نوں منیے رب کر کے۔ تے سین سراں دیاں پنچھیاں اڈ جانا، خالی پنجرے نال دیوار رہ گئے۔ او کالیاں باغاں وچوں اڈ گئی کول کالی، او تیر کسدے میر شکار رہ گئے۔ تے جٹی صاحباں نوں لے گیا خان مرزا، او رنگے داج تے بھرے پٹار رہ گئے۔ سن مار کے بوٹیا چور لے گئے، او گلیاں وچ پھردے پہرے دار رہ گئے۔ تے سائیں سردار آہندا اے، آ جھڑک دئیں نہ کسے مسکین تائیں، اے نازک دلاں نوں چیر وی آ جاندا۔ او جتھے نت امیراں دا گزر ہووے، اوس گلی فقیر وی آ جاندے۔ تے ہاسے سدا نہیں سجنا کم دیندے، او کدے اکھیوں نیر وی آ جاندے۔ چنگے وقت جے ہون سردار سائیاں، او برے وقت آخیر وی آ جاندے۔ چنگے وقت جے ہون سردار سائیاں، او برے وقت آخیر وی آ جاندے۔ ایہہ سپیشل بھائی اشرف مارتھ ست چک ہیراں دا۔ ایہہ اللہ پاک اوہناں نوں صحت وی دے۔ تے سپیشل شعر میاں صاحب محمد بخش کھڑی شریف آلیاں دے، اک دو چار شعر اوہناں واسطے نیں سپیشل۔ تے میاں صاحب ہوری لکھدے نیں، آ چٹی چادر بمبلاں والی، توں ایہنوں داغ نہ لا لئیں جنیا، فیر نہ آکھیں حشر دیہاڑے تے ہائے ربا کی بنیا۔ تے چادر پھٹے تروپا لگدا، او دل پھٹے کنج سینا۔ سجنا باجھ محمد بخشا، او کی مرنا کی جیونا۔ تے ذاتاں دا نہ مان کریں توں، او کڈھ چھڈ دلوں بھلیکھے، بلھے ورگے او گھر کنجراں دے، اساں سودے ڈھوندے ویکھے۔ تے پڑھنے دا نہ مان کریں توں، او نہ آکھیں میں پڑھیا۔ او جبار قہار کہاوے، او مت روڑھ سٹیں ددھ کڑھیا۔ ایہہ جی بھائی محسن دی ہن فرمائش اے بھئی میرا وی اک شعر وچ ہونا چاہیدا، تے اوس توں بعد فیر الوداعی میاں صاحب ہوراں دا بھائی اشرف شعر بولاں دے۔ تے پیر بلھے شاہ لکھدے نیں، او رب تے بندے دی ذات اکو، جیویں کپڑے دی ذات روح، او رب بندے وچ انج لکیا، او جیویں کپڑے وچ لکیا روح۔ تے آپ بلاوے آپے ای بولے، اتے آپے ای کردا ہوں۔ کامل مرشد مل جائے بلھیا، فیر نہ میں رہندی نہ توں۔ تے اگے بھائی اشرف میاں صاحب ہوری لکھدے نیں، او لے فیر یار حوالے رب دے، تے مل لے جاندی واری۔ ایس ملنے نوں فیر سکدا رہسیں، او بہہ کے عمراں ساری۔ تے لے فیر یار حوالے رب دے، او میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، او جس دن فیر ملاں دے۔ چنگا جی بھائی جی، السلام علیکم۔ بلال مارتھ صاحب۔ ایہہ جی فیر فرمائش آ گئی اے بلال اشرف مارتھ دی۔ تے ایہہ محسن علی پئے آہندے نیں بھئی بلال دا شعر اک ہونا چاہیدا اے۔ تے بلال، اسی نازک دل دے لوک آں، او ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او دیاں جھوٹھیاں قسماں کھایا کر۔ تے تینوں کئی واری میں آکھیا اے، او مینوں مڑ مڑ نہ آزمایا کر۔ تیری یاد دے وچ میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ بھائی محسن پئے آہندے نیں بھئی شاہ زیب دی طرفوں ماں دی شان وچ میاں صاحب ہوری کی لکھدے نیں۔ تے اچیاں لمیاں ٹاہلیاں تے گھنیاں جنہاں دیاں چھاواں، ہر چیز بھائی محسن بازاروں لبھدی، او نہیں جے لبھدیاں ماواں۔ تے مر جاندیاں جنہاں دیاں ماواں، تے او کندھیں لگ لگ روندے، او ساری رات او روندے رہندے، او مول نائیں او سوندے۔